آ ویاہ تے۔ او چودھری جی، او نا لت تھلے کر کے گل کرو میرے نال۔ چودھری نوں کہندے آ لت تھلے کرو۔ میں کہیا جی، کتھے آ؟ آ تے لین دو۔ اوہ تاں کتوں پچھوں ساہیوالوں آ رہیا۔ صحیح گل اے۔ ہے ای نئیں۔ آ گیا، آ گیا، آ گیا۔ ویکھو، ویکھو ہاں بئی ایہدے چ کوئی۔ ایدھر آ، تینوں میں دساں۔ تھلیوں دی، تھلیوں دی، تھلیوں دی۔ تھلیوں لنگھ۔ چودھری صاحب، اک مجرم لئی وڈا گیٹ کوئی۔ You know, پتیلا ہے، مارنا ایہدے منہ تے۔ تھلوں دی لنگھ، چھوٹے گیٹ تھانی۔ نئیں، کیہڑا میرا کتے 302 دا میرے تے کیس پے گیا ددھ دا، جیہڑا تسیں اینی ڈئے جے سزا دین۔ ست سری اکال، کی حال چال ساریاں دا؟ امید کردے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ ویلکم کردے آں تہاڈا ساریاں دا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ لے کے حاضر ہو گئے آں اک واری فیر اک نویں ویڈیو۔ سو اج دی جیہڑی ویڈیو لے کے آئے جی، بہت ہی ہاسے والی ویڈیو آ۔ تاں بہت بہت شکریہ تہاڈا ساریاں دا ہی تہہ دلوں، کیونکہ تسیں بہت سارا پیار دے رہے او ساڈی ساری ویڈیو نوں، لائک، شیئر تے کمنٹ کردے او تے ایداں ہی ساڈی ویڈیو نوں پیار دیندے رہیا کرو۔ سو اج دی جیہڑی ویڈیو لے کے آئے جی، ایہہ ہیگی آ The Milk Thief Was Catch, Saleem Albela and Goga Pasruri funny video. ایہدے وچ اک ددھ چوری کر رہیا، اوہنوں پھڑیا آ۔ دیکھدے آں ہن اوہ سلیم البیلا آ کہ جاں اوہ گوگا پسروری صاحب نیں۔ دیکھدے آں ویڈیو وچ جا کے۔ جیہڑے دوست اج پہلی واری چینل تے آئے نیں، چینل سبسکرائب کر لو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیا کرو ویڈیو کداں لگ رہیاں نیں۔ تے چلدے آں سدھا ویڈیو ول نوں۔ ایہدا مطلب جے چودھری سلیم البیلا صاحب بنے نیں تے فیر گوگا پسروری صاحب بنے نیں تھیف، مطلب چور۔ ددھ چور۔ اج پھڑے جان گے چور سارے۔ بلاول اوئے، آہ ٹیوب ویل کل ای چلایا تسیں؟ ایہہ سر جی پانی لایا۔ پانی لاؤندے آ زمیناں نوں؟ پانی صحیح آؤندے آ، ٹھنڈا پانی؟ ایہہ برف ورگا پانی آؤندا، ایہہ 600 فٹ تھلے آ۔ ہاں جی۔ تے ایہنوں زیادہ نہ چلایا کرو، تہانوں پتہ بجلی بہت مہنگی ہو گئی آ۔ ایہہ حکومت نوں چاہیدا کساناں نوں بجلی فری دینی۔ تے ایہنوں پانی لا کے نا تے فیر بند کر دئیں۔ ہور مال ڈنگر دا چوائی the time ہویا۔ تے کم ٹھیک ہون ڈیا؟ ہاں جی۔ تے اوہ گوگا کتھے آ، ہڈ حرام؟ ہڈ حرام۔ کی حال اے، ٹھیک او؟ گوگا مجھاں۔ او بوٹے اوئے، او بوٹا کتھے آ؟ بوٹا وی اودھر آ۔ آہ ریڑھی راہ ای کھلاری یار، ایہنوں تاں کتے سائیڈ تے کرو۔ اوئے آہ سپرے کرو، مکھی بہت آئی آ، کہ میرے نال تے نئیں آئی کتے؟ آہ ٹھیک چل رہیا ٹوکا؟ ہاں جی۔ پٹھے پُٹھے سارے چک لئے جے؟ ہاں جی، پٹھے چکے گئے نیں۔ او کرامت علی صاحب، کی حال آ؟ ہور جی ٹھیک۔ حاجی صاحب، کم کُم ٹھیک ہون ڈیا؟ ٹھیک ہو رہیا جی، ٹھیک ہو رہیا۔ میں کنے دن آیا نئیں ڈیرے تے، مینوں یار کم کُم پے وے، تہانوں پتہ تریک تے وی جانا پیندا۔ ہاں جی۔ تے چوائی the time ہویا۔ ہاں جی۔ لیکن کم خراب ہون ڈیا ای حاجی۔ مکھیاں پی جاندیاں ددھ۔ نوید، او صحیح چو وے، دھاراں باہر ڈگن ڈئیاں، اک قطرہ ایدھر اودھر نئیں ہونا چاہیدا، میں تینوں دس دیاں۔ آہو۔ او گوگا کتھے آ؟ او گوگیا! ہاں جی چودھری صاحب۔ ہیں؟ ہاں جی، ہاں جی۔ کر لا منہ صاف، کر لا، کر لا، بنیتیا، کر لا۔ پونجھ لا منہ، ہڈ حراما۔ او نئیں، او پسینہ وی آؤندا نا سر جی تے فیر۔ ایہہ پسینہ تینوں چٹا ہون لگ پیا، ہیں؟ نئیں، او جدوں دھار ماری نا، جدوں سٹارٹ کریدا جی ددھ، تے او نا ایہدے چوں گاگرے چوں نکل کے نا تے چھٹے پے گئے منہ تے۔ آہ چھٹے پے گئے، ایڈی کو تے مجھ چون ڈیا سی، ہیں، چھٹے پے گئے تیرے تے۔ اچھا، مینوں ایہہ دس بئی ددھ گھٹن کیوں ڈیا؟ گوگا پی لیندا۔ ددھ کیوں گھٹن ڈیا؟ ہیں؟ جانور آ جی، ہن جنا اوہناں نے دینا، اسیں تے چونا ای آ نا تے۔ نئیں، جنا اوہناں نے دینا، تسیں اونا اگے وی تے دیو نا، وچوں گھٹن ڈیا ددھ۔ ساڈے تے تسیں شک کردے او، اسیں تے کھل وڑیواں، تسیں جنا کو جیہڑا کجھ ڈنگر نوں پاؤنا آ، اوہدے حساب نال ای چلنا جی اسیں۔ جی، اوہدے نال حساب نال چلو۔ دیکھو، جانور آ، اوہنے منہوں تے نئیں بولنا، اوہ تے بے زبان آ۔ تے تہانوں تے اللہ نے عقل دتی آ نا۔ ایہہ بے ایمانی کنی کو دیر کرنی توں؟ نئیں جی، بے ایمانی والی گل ای کوئی نئیں جی، اسیں۔ گل کیوں نئیں آ بئی ایہہ مطلب اک ٹائم دا اوہ 10 کلو دیندی آ، توں نال ای 7 کلو کر دتا، 3 کلو کدھر کو جاندا؟ جاندا نئیں جی کتے۔ اسیں کون آ؟ او چپ کر جا، ایویں ہر گل چ بولدا ہوندا آ۔ ایہہ کون آ؟ ہیں؟ بوٹا؟ گوگیا، تیریاں بڑیاں پہلے وی ڈیرے تے شکایتاں، تے توں بندہ بن جا۔ میں آہنا اپنے بچیاں نوں رزقِ حلال کھوا۔ رزقِ حلال ای آ جی۔ اسیں چودھری آں، سانوں تے کدی کتے کم، کتے تریکاں، کتے لڑائی جھگڑے، اوتھے جانا پیندا۔ تے تہانوں رکھیا ایہہ رکھوالی۔ نئیں، تے تسیں جدوں رکھوالی والے ای۔ بے ایمانی کروں تے فیر چودھریاں دا کی بنوں، مینوں دس دے۔ چودھری صاحب، تسیں کیہڑیاں طریقاں نال بھگتن ڈئے؟ تسیں تے کسے کتے نوں روڑا نئیں ماریا کدی۔ ہیں؟ آہو، تے تہاڈے اوتھے زمینداراں دے لڑائیاں ہوندیاں جی، نال دے پنڈ فائرنگ ہوندی آ۔ یار، میرے تے جوئے دے پرچے آ؟ ہیں؟ ہاں جی۔ کم تینوں آؤندا کوئی نئیں ایتھے، تینوں کنے سال ہو گئے تینوں ایتھے، میں تیری ہر گل برداشت کردا۔ چودھری صاحب، نیت نال کم کریدا وا۔ او تے چنگا نیت نال کرن دے، اوہ بوری مجھ وی گھٹ دین ڈئی ددھ۔ ہیں؟ میں ایتھے CCTV کیمرے لاؤن لگا، فیر میں ویکھاں نا وی ددھ جاندا کدھر آ۔ نئیں چودھری صاحب، CCTV کیمرے، جدوں اسیں ایمانداری نال چوائی کردے آں تے تہانوں تے چاہیدا نئیں ایہو جیہی گل۔ ایمانداری نال؟ او توں کٹا چھڈنا، توں آپ چنگھ جانا ساری مجھ۔ آکھیا جی، جدوں دھار ماری نا۔ نئیں تے آہ کی آ، ہوندے ثبوت تیری ہک تے آ، آہ ویکھ، آہ چھٹے۔ نئیں، ثبوت میرے کول کیہڑا خنجر برآمد ہو گیا آ؟ آہ ددھ ماسا میں جے دھار کڈھن لگا نا جی۔ خدا دا نور ہوندا، ایہدے چ دو نمبری کریں گا تے دوزخی او فیر، ایہہ تینوں میں دس دیاں۔ ایدھر آ، ایدھر آ۔ چودھری صاحب، نال ماندے، اسیں کوئی ایداں دا کم نئیں کردے۔ جیہڑا اسیں ایتھوں چونے آں جی، چودھری صاحب۔ آ وی آہ بوری آ گئی ایتھے۔ آ بوریے۔ آہ بوری کولوں پہلاں صلاح کر لو تسیں۔ میں، چودھری صاحب، جیہڑی میں گل کردا آں، ہاں۔ وی اسیں نا ایتھے چوائیاں کردے آں۔ او چوائیاں کردے او تے دھیان نال کرو ہاں۔ آہ مجھ دودھی ددھ لے کے جاندے آ۔ میں کسے نوں کہیا وی ایتھے پانی نئیں پاؤنا کسے نے وی۔ خالص ددھ دینا آ۔ ڈیریوں باہر میرے ولوں بھاویں پوری نہر وچ سٹ لین۔ نئیں، اوہ وی بری گل آ جی، ساڈے اوہناں لئی اسیں تے صحیح دتا نا۔ چودھری صاحب، ساڈے اسیں جنہاں نوں ددھ دینے آں نا، اوہ باہر جا کے وی پانی نئیں پاؤندے۔ اوہناں نوں ایہہ چودھری کرامت صاحب نے آکھیا وا وی تسیں نا ساڈے ڈیرے دا ناں بناؤنا آ تے باہر وی نہ پانی پاؤ، جیہڑے نا لوک بھج کے ایدھر آؤن۔ او بھائی، پتا کی آ، خالص ددھ جیہڑا نا اج کل دی نسل نوں پچدا وی نئیں۔ چلو بھورا پا لیندے آ تے اوہدے چ اوہناں دا ای فائدہ ایہدا۔ اوہناں نوں ددھ نئیں پچدا، تہانوں عزت نئیں پچن ڈئی۔ اوئے ایدھر آ، دسن ڈیا توں، ہیں؟ ایدھر آ۔ چودھری صاحب، اسیں تہاڈے ملازم آں تے اسیں کوئی ماسا ددھ، پائیا ددھ آ۔ میرا آہ مٹھو، میرا بچہ نکا، آہ کل رو رو مر گیا جی وی مینوں کوئی ماسا ددھ دے دے۔ میں کہیا نہ۔ نہ۔ ایہہ ددھ چوں تینوں ددھ نئیں دینا اسیں نا۔ اچھا۔ ایہہ اسیں ظلم نئیں کرنا۔ چودھری آؤگا، اوہ بھاویں ساڈے، اوہ اپنے جی چاہوے، اوہ من دے دیوے۔ تے نہ آوے تے اسیں 2 من بھاویں لے جائیے۔ نئیں، 2 من اسیں نئیں لجاندے۔ تسیں لجاندے او، ایڈا نئیں رولا۔ میں لاؤن لگا ایہدے CCTV کیمرے۔ اوہ مینوں آمے دے منڈے نے کہیا جی ایہہ ددھ ویچدا دکاناں تے جا کے۔ چودھری صاحب، اسیں بوتلاں بھر بھر لے جاندا ایتھے، ہیں؟ ایتھے سوڈا لگا وا؟ سوڈا لگا۔ بوتلاں بھر کے تسیں CCTV لوا لو، اسیں کیہڑا ایتھے جوا کراؤنے آں وی اسیں کوئی کسینو کھولیا آ جیہڑا۔ نئیں، پٹھا لتا اسیں پورا پاؤندے آں، ددھ گھٹدا جان ڈیا، ایہہ جان کدھر ڈیا ددھ؟ گوگے دے گھر۔ میں کہنا جی اسیں، ایدھر چودھری صاحب میرے نال آؤ ذرا۔ چودھری تیرے نال آوے؟ آہو، تے تہاڈی لت تہاڈی خراب آ، سریا پیا وا۔ ملازم دی وی گل بندہ من ای لیندا نئیں کسے ٹائم۔ چودھری صاحب، کسے قسم دی کوئی اسیں نا کردے نئیں گے بے ایمانی۔ ایتھے جنے کم آ۔ ایتھے تسیں پیو، رج رج کے پیو، گھر تے نہ کھڑو، چوری تے نہ کرو۔ ایتھے میں گیٹ تے بٹھاواں گارڈ، جیہڑا جان لگیا تہاڈی تلاشی لوے ساریاں دی۔ نئیں، اسیں کیہڑا کتے اسلحے والی فیکٹری کم کردے آں وی جیہڑا ساڈی تلاشی۔ پکا نکلو۔ دودھ ای آ نا، اسیں تہاڈے کول پچھ کے لے کے جانے آں کوئی۔ ددھ خدا دا نور آ۔ اسیں چودھری صاحب کوئی ددھ تہاڈے کول نا کوئی گھر چاہیدا ہووے کوئی۔ گوگے نوں چوری دی عادت اے۔ جے آہ آلو پُٹدا، آلو گھر لے جاندا۔ ہاں۔ تے اسیں کہنے آں جی چودھری ساڈے بڑے چنگے آ جی، تے اوہ فیر میں 3 کلو کدے 5 کلو لے جانا پروہنیاں لئی۔ 3 کلو، 5 کلو۔ کنا؟ اوہی وی کہ جیہڑا وی کوئی ماسا۔ اینا تے چودھری دا گھر نئیں جاندا جنا توں لے جانا۔ نئیں جی، اوہ فیر تہاڈے سر تے۔ چل آ نا، ایدھر آ نا میرے نال، ایدھر آ۔ آ وے، آہ بوری چون ڈیا میرے سامنے۔ آہ دھاراں ایدھر اودھر نہ ڈگن بئی، نیمیا۔ ایدھر آ، ایدھر آ۔ تینوں میں مجھاں دے مونہہ تے کراؤنا وی توں کرنا کی اے۔ مجھاں دے مونہہ تے۔ ایدھر آ، آ ایدھر۔ توں کاما ایں، تھلوں دی لنگھ۔ چودھری نے اتوں دی لنگھنا، توں تھلوں دی لنگھ۔ اوئے۔ چودھری صاحب، بندے سارے نا اکو جیہے ای ہوندے آ، اسیں 19 بندے اکو جیہے ہوندے آ، لیکن مال ڈنگر تے اکو جیہا نئیں نا ہوندا۔ نئیں، ایہہ کیہڑا فرق آ اتے دا تے تھلے دا؟ تے جگہ تے اوہی آ نا، جتھے تسیں جانا تے جتھے میں جانا۔ نئیں، تسیں چودھری دی لت تھلوں لنگھ کے ای آؤ گے۔ ایدھروں آ، ایدھروں تھلوں دی۔ چل چھیتی۔ آہ بانہہ پھڑو۔ بانہہ پھڑو، کی گل؟ گڈی تھلے آیا توں؟ گٹر چ ڈگا، تیری بانہہ پھڑ لواں۔ لو جی، راضی ہو گئے چودھری صاحب تسیں؟ غریب بندے نوں نا تسیں نوا کے نا، بڑا تہانوں چودھریاں نوں لبھدا چاء وی لے وی بندہ نیواں ہو گیا ساڈے اگے نا۔ بندہ آپ ای ویکھ لیندا فرق وی چودھری بیٹھا وی کتے آپ اودھر بیٹھے چودھری اتوں لنگھن ڈیا، میں تھلوں لنگھ جاواں۔ نہیں، چودھری اتوں کیوں لنگھن ڈیا؟ تسیں کیہڑا کتے ایتھلیٹک کھیڈن ڈئے او؟ تسیں آہ جیہڑا چکیا جاندا، اوہ چوں نکل جاندا آ۔ تھلوں لنگھن لگیا، تیرا کیہڑا لک چھلیا جاندا؟ تیرے زخم آ؟ ہیں؟ چودھری صاحب، فوڑا نکلیا تیرے؟ بندہ نا، سارے اکو جیہے ہوندے آ، کسے بندے نوں نیواں کرنا کوئی چنگی گل نہیں ہوندی۔ تے بندہ آپ ای ہو جاوے، ہاں، چودھری نوں کہنا ای نہ پوے۔ رہی ددھ دی گل آ، تسیں ویکھ لو۔ آہ مجھاں ساریاں دسن ڈیاں وی جدوں آؤندیاں، فیر چودھری دا منہ ویکھ کے اگلیاں انج انج اشارے کردیاں۔ ایڈا تہاڈے تے اشارے تے لگیاں وا، اسیں تے دن رات اسیں خدمت کردے آں تے جیہڑی چوائی ہوندی آ، اسیں چک کے تے وڈیاں کیناں چ سٹ دیندے آں۔ سانوں تے پتا نہیں وی ددھ کیویں گھٹ گیا اے۔ نہیں، ایہہ تہانوں دسنا پینا وا۔ ایہہ روز روز دا میرے کول ایہہ نہیں سیاپا ویکھیا جاندا۔ چودھری صاحب، آہ تسیں نا، ہاں۔ آہ ویکھ لو۔ مکھی اج کل ہے ای بڑی، ہن کی کریے؟ ہن مکھی آ، ہن جیہڑیاں ہیگیاں ایہہ کچھ تے گڑوے دی وجہ توں، کچھ تیری وجہ توں وی مکھیاں آؤندیاں۔ تسیں آہندے جے وی پانی دھانی دا، آہ تسیں نا، ہاں۔ آہ جیہڑا کرو، آہ ہتھ اگے کرو ماڑا ماڑا۔ آہ لو۔ کتھے آ؟ آ تے لین دو۔ اوہ تاں کتوں پچھوں ساہیوالوں آ رہیا۔ صحیح گل۔ ہے ای نہیں۔ آ گیا، آ گیا، آ گیا۔ ویکھو، ویکھو ہاں وی ایہدے چ کوئی، جے اسیں کوئی ملاوٹ کرنی ہووے، گھاٹا وادھا کرنا ہووے تے اسیں کر نہیں سکدے؟ ملاوٹ کر کے ویکھ لو۔ اسیں لعنت جدوں میں منع جو کیتا وی نہیں کرنی۔ ایدھر آ، ایدھر آ، آہ مجھاں دے مینوں گنائیں نا مجھاں ذرا۔ چودھری صاحب، سرت کرو، بوٹی پیتی آ؟ ایہہ گاواں آ، مجھاں اودھر بنھیاں وا ساڈیاں۔ گاواں وی ددھ ای دیندیاں، ایہہ آئس کریم دیندیاں، ایہہ فروٹ چاٹ دیندیاں وا، ایہہ بریانی دیندیاں، ایہہ وی ددھ ای دیندیاں۔ تے چودھری صاحب، اسیں آہ جیہڑی میرے، اورے آؤ ذرا نا۔ آہ چٹی۔ ایہنوں اسیں چویا وا، ایہہ نا، ایہہ 7 کلو، 10 کلو جیہڑا نا ایہدا 8 کلو کسے ٹائم ہوندا آ۔ تے ہن جنا جانور نے چودھری صاحب دینا آ، اونا ای اسیں کین چ پاؤنا آ۔ اوئے آہ لویری آ، فنڈر آ، اوہ وے، اوہ سارے اوہناں دے جیہڑی کٹے کٹے سارے اوہناں دے بھکھے کھلوتے آ، تے ددھ کداں گھٹدا جاندا؟ ددھ ہن کیہڑا اسیں انڈیا نوں سپلائی کردے آں ایتھوں وی؟ جیہڑا ددھ ہوندا آ، بندہ تہاڈا باہر لگیا، اوہناں نوں اسیں دے دیندے آں، اوہ لے جاندے آ۔ ہن ایہہ چ ساڈا تے کوئی قصور نہیں نا۔ نہیں گھٹن ڈیا ددھ۔ دودھی پیسے ای نہیں پورے دیندے، کہندے جنا ددھ سانوں ملدا اونے ای پیسے دینے آ۔ چودھری صاحب، تسیں تہانوں پتا کھاداں مہنگیاں ہو گئیاں، پٹھے مہنگے ہو گئے، بجلی دے بل اینے اینے آؤندا آ، کسان کنک the rate لگا نہیں آ، ہن تھوڑا جیہا اوہناں نے ٹھیک کیتا۔ چودھری صاحب، اوہ نا تسیں توڑی تاڑی کلی پاؤندے او، آہ لانبھے والے پنڈ والے جیہڑے ڈیرے والے آ، ہاں۔ اوہ جی کھل پاؤندے، وڑیواں پاؤندے آ، تے اوہدے نال فیر ددھ نا ودھدا آ جاندا۔ اوئے ٹیکے لاؤندے آ، میں ٹیکے نہیں لاؤندا مجھاں نوں۔ نہیں، ٹیکے تے ایہی تہانوں پتا، تسیں منع کیتا وی ٹیکا نہیں لاؤنا۔ آہو، تے توں وی نہیں اپنے آپ نوں لاؤنا، دکھی ہو کے توں نہ لاؤن لگ پئیں۔ نہیں، میں ہن بیمار ہو جاں، ٹیکا ای نہ لواواں، وی مجھ نوں نہیں لگدا تے میں وی نہ لواواں۔ نہیں، اوہ تے توں لوا لئیں ڈاکٹر کول جا کے، جیہڑے پل تھلے لاؤندے آ، اوہناں نہ لاؤن لگ پئیں۔ چودھری صاحب، گھڑی بڑی ٹوری بنھی آ جی تسیں۔ تے بنھی آ تے فیر؟ اوہ نا، ساڈے اک نا ویاہ سی تے اوہ ساڈا نا اوہ تہاڈے چ ویاہ ہوندے آ؟ چودھری صاحب، ویاہ ای ہوندے آ، اسیں ہور جتی پٹھی سدھی سٹدے آں۔ جتی پٹھی سدھی سٹدے آ۔ کی آ ویاہ تے؟ اوہ چودھری جی، اوہ نا، آہ لت تھلے کر کے گل کرو میرے نال۔ چودھری نوں کہندے لت تھلے کرو۔ میں کہیا جی ڈگ نہ پونا، پھسل نہ جاؤ، ایدھر پانی آ، میں ایس واسطے تہانوں آکھیا۔ پانی سمندر آ، کھرلی آ، روز ایتھے ای کھرلیاں چ کھیڈ کھیڈ جوان ہوئے اسیں۔ چودھری جی، اوہ نا، ایہی ساڈا کلچر آ۔ اوہ کڑی دا ویاہ ایہنوں ای پنجاب کہندے آ۔ کڑی دا ویاہ سی تے آہ جداں دی تسیں گھڑی بنھی آ نا، کوئی پرانی سرانی جیہڑی راڈو آ نا، سانوں دے دیو، اسیں اوہناں نوں پاؤنی۔ راڈو کیہڑی پرانی ہو جاندی آ، ہیں؟ راڈو تے چیک آ، جدوں مرضی ویچ لو۔ تے اوہ برانڈ آ۔ تے میں کیہا تسیں اوتھے جوائی نوں پاؤنی کہ آپ پاؤنی آ؟ نہیں، جوائی نوں پاؤنی آ جی، فیر اوہدے پینسل لئی اوہدے 10 روپیاں دی تے اوہدے ہتھ تے بنا دئیں راڈو لکھ کے نا، تے اینج گھڑی بنا دئیں۔ چودھری صاحب، تسیں نا ایتھے چوائی دے جیہڑے کوئی ماسا بھورا پیسے آؤندے، اوہ چوں کٹی جایو۔ ایہہ راڈو چ۔ راڈو چ کٹی جایو تے جدوں مک جان گے تے فیر ایہہ تے تیریاں ست نسلاں نہیں لاہ سکدیاں۔ تینوں پتا ایہہ ہے وی راڈو ہے کنے دی آ؟ چلو جی، 2000 دی وی ہوؤگی تے خیر آ۔ راڈو رہن دے، 2000 دی۔ فراڈو لے لا۔ اوہ چائنا کڈھن ڈیا کاپیاں ہر چیز دیاں۔ چودھری صاحب، اوہ اوہنوں نیند آؤن ڈئی راتیں، خورے ستی نہیں اے۔ چودھری جی، اوہ ذرا چٹور بن جانا سی شریکے چ نا میرا۔ گوگے نے نا گھڑی پائی آ جوائی نوں جی۔ اوئے ایدھر ہو جا توں، تیرا ٹور بن جانا سیگا۔ ایتھے گوہا چک، اجے کم اینے رہندے تے تیرا ٹوہر بن جانا سی۔ چودھری صاحب، اوہ ایہدے چوں لنگھنا ای ایہدے چوں، میں تینوں پہلے دس دیاں۔ بڑا اوکھا آ چودھری صاحب، اوہ چوں میرے کول نہیں لنگھیا، میں اگے بڑا اوکھا۔ اوئے اوکھا کیہڑا ہے؟ اوکھے کم۔ دسو ہاں کداں لنگھنا؟ ایداں تے لنگھنا ہوندا بھئی، ایہہ کر کے تے لنگھ جانا۔ آ لے، مینوں وی لنگھاتا ای ایتھوں۔ تے تسیں چودھری نیویں نہیں ہو سکدے؟ ہیں؟ چل لنگھ ہن ایتھوں، جداں میں لنگھیا۔ لنگھ گانہہ ہو۔ مر گیا ہن تھاں تے، آ ویکھ۔ او پہلوں، آ ویکھ، جان کے ہن ایہنے سر سُر پڑواؤنا بئی میں چھٹی منگاں ایہدے کول۔ تینوں تے چھ ٹانکے وی لگے، چھٹی نہیں او ملنی۔ ایہہ مہمی آ، ایہہ نجائز کرن ڈئے تسیں کم ایہدے نال۔ تسیں کرن ڈئے او۔ مال ڈنگر میرا ایتھے دُدھ ای نہیں پورا ہون ڈیا۔ ایہہ جاندا کتھے دُدھ؟ نہیں، دُدھ پورا کرنا اسیں، ہن کوئی گورنمنٹ تھوڑی آ بئی اسیں گورنمنٹ نے دُدھ پورا کرنا آ تہاڈا۔ جیہڑی اسیں چوائی کردے، اسیں کین چ سٹ دینے آں، اسیں کیہڑا علیحدہ ٹویا کڈھیا آ بئی اسیں اوہ چ سٹی جانے۔ ٹوئے ٹائے نہ دس مینوں، حساب دے، نہیں تے میں تیرے چوں پیسے کٹنے ای، میں تینوں دس دیاں۔ حساب کاہدا دواں جی تہانوں میں؟ 8 کلو دُدھ جیہڑا چودھری صاحب ہوندا، 8 کلو، 7 کلو، 10 کلو، 10 کلو بڑے پُج کے ہوندا آ کوئی، اگر کوئی مجھ دے دیوے تے۔ نہیں، ایہہ ساریاں 7 کلو، 6 کلو تے لائیاں، لویریاں وا، پٹھا لتا اینا اینا کھاندیاں تے دُدھ 7 کلو، بلے او تیرے۔ اوہدے چودھری جی، میں کیہڑا اوہناں دے کن چ کہنا آ بئی گھٹ دے دیو۔ اوہ دے دین، ودھ دے دین، مینوں کاہدا اعتراض آ، دسو؟ تینوں کاہدا اعتراض نہیں، توں بے ایمانی کرنی ہوندی۔ او نہیں چودھری صاحب، اسیں لعنت بھیجدے آں تہاڈے تے وی، بے ایمانی تے وی۔ تہاڈے تے وی۔ کی کہیا ای اوئے؟ میں کہیا بئی چودھری نہیں، کی کہیا کی آ؟ میں کہیا چودھری جی، کجھ وی نہیں، اسیں تہانوں کجھ کہہ سکدے آں؟ اسیں کہنے آں بئی بے ایمانی اسیں کردے نہیں گے۔ توں ایہہ بے ایمانی کیتی نا، تینوں کیتی آ توں، جدوں دا میں آیا ایتھے۔ فیر میں مجھ دے نال ای کلا ٹھوک کے بنھ دینا، میں تینوں دساں۔ فیر ویکھاں گا نا مجھ کنا دُدھ دیندی اے۔ ایہہ بڑی گل آ، کسے ماڑے بندے تے ظلم کر کے چودھریاں نوں بڑا مزہ آؤندا۔ نہیں، ماڑے ظلم کی، تہانوں تنخواہ نہیں دیندے اسیں؟ تنخواہ دیندے آں۔ تہاڈے ویلے کویلے کم نہیں آؤندے؟ تے آؤنا نہیں گا، تہاڈے کول رہندے نہیں گے اسیں، کم ای نہیں گے تہاڈے۔ تے فیر دُدھ کدھر جاندا سی؟ او میں دُدھ کتھے، میں کدے پیپ لایا وا بلوچستان ول نوں کہ میں پنجاب چوں اودھر سپلائی ڈیا آں کرن؟ نہیں، میں ایتھے لواؤنا CCTV کیمرے سارے۔ میں مجھاں دے سنگاں دے لوا دینے کیمرے۔ مجھاں سنگاں۔ ایہہ ایویں نا پیسے ضائع کرنے گے۔ پہلے وی میں لوائے سی، تسیں کیمرے دے اگے کٹا کھلار کے تے میں دُدھ ایدھر اودھر کر دتا سی اودوں وی، اودوں وی۔ چودھری صاحب، اسیں ایداں دا کم کردے ای نہیں گے۔ تسیں ایویں آ سارے کم ایتھے ہے آ، اوہناں نوں پچھ لو بئی اسیں۔ میں ساریاں نوں ای پچھاں گا، لیکن تیرے تے ای شک آ مینوں۔ چودھری صاحب، اوہ واجد خان ای جے اوتھے، جیہڑے اپنا فارم ہاؤس والے۔ آہو، اوہدا وی ڈیرا ایتھے۔ تے اوہناں دے کولوں پچھ لو، نال مان دے اوہناں دے دُدھ جاندا، جے اسیں ماسا وی وچ پانی پایا ہووے یا بے ایمانی کردے ہوئیے۔ نہیں، اوہنوں میں تے پچھ لو۔ اوہنوں میں کیوں پچھاں؟ داڑھ کڈھائی تسیں گل ای کرنی آ اوہناں نال، کر لو تسیں جیہڑی۔ تے تہاڈے عقل خانے چ نہیں آؤندی بئی اسیں رزق حلال کھوائیے بچیاں نوں۔ رزق حلال۔ ہیں؟ کدی توں ایتھے ڈب چ داتری لا کے لے جانا ایتھوں، کدی کہی پچھے لکو کے لے جانا۔ اوہ توں کردا کی آ؟ چودھری صاحب، اسیں رزق حلال دھاراں ای کڈھنیاں، ہن اسیں کہی لے کے کیہڑا ٹویا پُٹ لئیے جیہڑا تسیں کہو بئی ایہہ رزق حلال کماؤندے۔ چل آ ایدھر، ایدھر آ، ایدھر آ، تینوں میں دساں۔ تھلیوں دی، تھلیوں دی، تھلیوں دی۔ تھلیوں لنگھ۔ چودھری صاحب، اک مجرم لئی وڈا گیٹ کوئی نہیں۔ You know, پتیلا ہے، مارنا ایہنے منہ تے۔ تھلوں دی لنگھ، چھوٹے گیٹ تھانی۔ نہیں، کیہڑا میرا کتے 302 دا میرے تے کیس پے گیا دُدھ دا، جیہڑا تسیں اینی ڈئے جے سزا دین؟ نہیں تے اسیں اپنا پٹھا کھاد کتھوں پوری کرنی آ، ہیں؟ ایہہ مینوں دس دیو تسیں۔ نہیں، کتھوں پوری کرنی اے، دسو کتھوں کرنی تسیں؟ میں تینوں پچھن ڈیا، کتھوں؟ نہیں، میں تہانوں پچھن ڈیا، کتھوں پوری کرنی اے تسیں؟ اوہ جھولا ہو گیا جی۔ ہووو گے تسیں، مینوں ایس گل نال کیہڑی گل اے؟ اسیں تے اپنا کم ڈئے آں ایمانداری نال کرن۔ تیری نا ہن نیت چ فرق پے گیا، مینوں پتا لگا کہ نال کالر کولر چودھری صاحب کھچی دا نہیں ہوندا، کسے ٹائم نا جذباتی ہو جاندا کم وی۔ کھچی نہ ہن، تیرا کالر استری کرنا وا، ہیں؟ آہ نال دے ڈیرے والیاں نے تینوں بھوئے کیتا، تینوں بہتے پیسے لاتے اوہناں نے تھوڑے جیہے۔ تے اودوں دے تیرا نا اکھ دے وچ رڑکدا توں۔ رڑکدا چودھری، ایہہ تے ہن ایویں ظلم ای آ نا۔ ظلم توں سی کر، فیر اوتھوں دی۔ تھلوں دی آ۔ چودھری جی، کیہڑا ایہہ کوئی ہے کوئی لاجک بئی ایہہ توں تھلیوں دی آ تے میں اتوں دی آواں؟ ایہدے چ تہاڈے کوئی تمغے ودھ آ تے میں ودھا دینا آ۔ توں لنگھے گا ای تھلوں دی۔ تھلیوں دی نہیں لنگھنا، جا پیا جے تہاڈا ڈورا ڈارا۔ او چک۔ لانبھے کسے کم کر لیں گے۔ کنے تھلوں نہیں لنگھنا؟ میں نہیں جے لنگھدا فیر تھلیوں دی۔ تیرا پیو نہیں تھلوں دی لنگھے گا۔ آ تسیں لنگھے ہو فیر۔ تیرا پیو لنگھ آیا فیر تھلوں۔ ہیں جی؟ ہاں۔ ایہہ میرا پیو نہیں، تسیں چودھری لنگھے جے۔ او چودھری تیرا پیو۔ اس ویڈیو وچ جیہڑا چودھری نے اپنے پورے جلوے دکھائے، کہندا تھلوں ای لنگھ۔ تے گوگے دی وی آکڑ نہیں مان، ہے نا؟ مینوں لگدا پیا سیگا وی واقعی گوگے آ نا بوتل چ پا کے دُدھ لکو کے لے کے جاندا، پھڑیا جاؤگا۔ پر نہیں پھڑیا جاندا۔ پر اوہ اینڈ تے اوہ چک کے ماردا پتیلی جیہی، کہندا، "چک اپنی ددھ والی پتیلی، میں چلاں بھائی۔" ہاں۔ بہت ودھیا ویڈیو بنائی ایہناں نے۔ اک جیہڑی ایداں کریئیٹ کردے نا چودھری تے اک کامے والی، اوہ ودھیا لگدی ویڈیو دیکھن چ وی۔ تے ماحول اینج لگدا وی ریئلٹی اے، جیویں ایہہ نئیں کہ کجھ کریئیٹ کر رہے آ، لگدا وی ریئلٹی آ۔ سو بہت ودھیا لگی ویڈیو۔ باقی تسیں دسو کمنٹ چ تہانوں ایہناں دی ویڈیو کداں لگدی آ، سپیشلی جیہدے چ چودھری ہوندا سلیم البیلا تے گوگا پسروری اوہدے وچ کامے ہوندے آ، تے اوہ ضرور دسیا کرو تہانوں کداں دی لگدی ویڈیو۔ جے کوئی ہور ایہدے نال دی کوئی ویڈیو ہیگی آ، سانوں ضرور دسیو، اوہدے اتے وی ریئیکشن ویڈیو لے کے آواں گے۔ سو اج لئی اینا ای دوستو، فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ ست سری اکال۔